ساری محبت نال مل کے درود پاک درود پاک صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئیے ایک نیا کلام جو میرے بابا جی کو بہت پسند ہے, اس میں سبھی نے یا رسول اللہ کی صدائیں بلاؤں سبحان اللہ. کیا کہنا ہے؟ یا رسول اللہ. اتنا ڈیلا نے گج بج کے بولنا ہے یا رسول اللہ, یا رسول اللہ. پکارو یا رسول اللہ, پکارو یا حبیب اللہ, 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 پکارو یا رسول اللہ, پکارو. اپنی محبت کا اظہار کرو, اپنے ہاتھوں بلند کر کے میرے نال مل کے پڑھو. پکارو یا رسول اللہ, رسول اللہ.
پتا کر دے تو ہم سب کو میرے آقا زبان ایسی پتا کر دے تو ہم سب کو میرے آقا زبان ایسی رہے ہونٹوں پہ ہر پل یہ رہے ہونٹوں پہ ہر پل یہ میری بادیوں کا بھی اور کافی دوستوں کا بھی حکم ہے، میرے بابا جان کا بہت پسندیدہ کلام ہے، اس میں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کے حسن و جمال کی بات ہے۔ ہمارا عقیدہ ہے کہ ہمارے آقا جیسا حسین، پنجابی کہہ لو سڈے آقا جیا سونا، سڈے آقا جیا سونا، سری بولو سڈے آقا جیا سونا۔ اسیں تانوں بلند کر کے اس گل دا اقرار کرنا تے کہنا ہے میرے آقا دے حسن و جمال میرے آقا دے حسن و جمال دا جگ تے جواب نہیں، بولو نا میرے آقا دے حسن و جمال دا جگ تے جواب نہیں، نا میرے آقا دے حسن و جمال دا جگ تے جواب نہیں، زلف دے اک اک وال دا جگ تے جواب نہیں، زلف دے اک اک وال دا جگ تے جواب نہیں، نا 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 زلف دے اک اک وال دا جگ تے جواب نہیں، جدو تک
गीत आले नबी दे हर वेले गोंदे ने इस ना दस दाई बच्चे साडे खांदे ने गीत आले नबी दे हर वेले गोंदे ने इस ना दस दाई बच्चे साडे खांदे ने क्यों ना कही है मेरे आका तेरी सोनी सोना मेरे आखा जया किसे ने है तकिया राहत सवाल मैं ते जिदे कोलो पुछया सोना मेरे आखा जया किसे ने है तकिया जिन्हों भी पुछया उन्हें जवाब की दिता की दिता उन्हें आके तेरे सवाल दा जग से जवाब नहीं सुना
ایک حکم ہے اور اس کے بعد ایک مرتبہ ہے. سنیا میری سن لے صدا یا رسول.